ملک دا نا ہے چا پلسا، چا پلسا، بادشاہ دا نا ہے جمشید۔ میں سمجھا رہا ہوں، یہ دے دربار جیڑا بندہ نا لیندا سی نا رسول تیرے دا، یہ دی گردن اڑا دیندا سی۔ ایک دن میرے نبی نے کہا علی کتھے؟ میں مڈ بند کے سنا، سرکار کہنے لگا نا یا رسول اللہ، فرمایا وہ دا منہ نہیں بند کر سکتا، انہوں نے کہا چھٹی تسی دیو، وہ دی بولتی بند نہ کرا دی علی نہیں۔ علی چلے 3 قدم ٹر کے رکے، ایج متھے تے ہاتھ رکھ کے کیا سردار اگر اجازت دے میں تے ذوالفقار چکنا۔ ایک میں ذوالفقار تے فکرہ بولنا چاہنا، جدوں اے مخالف نو قتل کر دی سی سن، پتہ نہیں کی کیا سن، یہ آواز آؤں دی اس نے صحابہ کے اندر لبے اگلا کیا، مولوی پھر بولی کی پہن دی سی سن، سین دے عدد 60 تے نون دے 50 110، علی دے بھی 110، علی علی کر دی جان دی سی، واہ واہ علی علی کر دی جان دی سی، واہ واہ واہ۔ سرکار نے مرد کی دی کملی والی اگر اجازت دے میں ذوالفقار لے لے، فرمایا لے جاؤ، دل تے سوار ہو کے میرا مولا چلیا، وہ کیسا سما، وہ کیسی گھڑی ہوگی جب پہلی نظریوں نے کہ رازے پہ پڑی ہوگی۔ نانا میں پڑھ لگا من ولایت پیر علی دی، من ولایت پیر علی، چھڑ کھیڑا تکرارا دا، او دل دا شیشہ صاف کرے، پڑھنو کر پنجاب بارادہ بنو کر پنجاب بارادہ بنو کر پنجاب نو کر نو کر نو کر نو کر بنو بارادہ بنو کر پنجاب بارادہ، ہاتھ اٹھا کے بنو کر پنجاب بارادہ۔ آئے نہیں ہوتے درباری بمیت دل اندر اندر داخل ہوئے نہیں، اگے دربار لگا جمشید دا جاول سائی، تلوار پہی اکتے میز دے، سرکار اندر بڑھتا کہ آئے پڑھ، وہاں تینوں کسی ڈکیا نہیں، سنے کوڑے یا بڑے ہیں، فرمایا نہیں پڑھ کی لا الہ الا اللہ محمد رسول اللہ، جاؤ نے تیرے نبی دا نام سنا تو نے تلوار کڑی، اوسی انہوں اوتھے علی نے ذوالفقار کڑی، تے 2 فکرے بولے، اوئے او 1 مار دیا اے 70 مار دیا، واہ واہ آجڑی تلوار دا رو پیا پانا 1 مار دیئے اے 70 مار دیئے، او جڑی وکھانا پیا لوہار بنائیے اتوں آئی، ان پڑھ من ولایت پیر علی دی، چھڑ کھیڑو تکرارا دا، دل دا شیشہ صاف جا کرے، نو کر پنجاب بارادہ بنو کر پنجاب بارادہ بنو کر پنجاب بارادہ۔ چاہے نے تلوار ویکھی، جدوں ویچوں دی سی تے 3.5 فٹ دی سی، جدوں بات کردے سن تے 7 فٹ دی ہو جاندی سی۔ کدی پورا ایک پڑاوا جلسہ میرے کو ذوالفقار دے، میں انہاں دے جانوراں تے تقریر کراں، تیری سمجھ جنہاں دے جانور نہیں آوندے، آوندے نے بولو تو سی آوندے نے، ڈاچی کڑے کالج چو پڑھ کے آئی سی، نبی نے کہا چھڑ دو دی مہار، انہوں پتہ ہے انصاری دا رہن والی مکے دی، تے جڑیاں سواریاں تے سوار ہو جان اس جانور گئے بجان دے۔ میں بیانا سرکار نے کیا پڑھ کلمہ، آخری گلتے گیا او بیان دے، انہیں جدوں ذوالفقار دی چمک ویکھی اپنی تلوار انہیں پالی ویچ، علی کہنے لگے میرے مرشد حکم جے تو صلح کر دیں تے آل ہے ہون پڑھ، 2 منٹ بول یار ہون، او کہنے لگا میں نہیں پڑھ دا، اے میرے کول میرا عالم بیٹھا، اے تیرے کولوں کچھ سوال پوچھے تو جواب دے تے میں کلمہ پڑھ دا۔ علی کہنے لگے سوال کرنے میں دیر لگے گی،
تھک گیا علماء داد دے دے. سوال کرنے میں سنونی دیر لگے گی, علی کے جواب دینے میں دیر. بھئی باب مدینہ تو علم تھا ہی ہے نا. آگے آئے پادری کول کھڑا ہو گیا, کہیندہ پوچھا. علی کہہ لگے سلونی, آؤ شیطہ جو دل کر دئی پوچھ. انہیں انہوں کچھ پوچھیا ہے کہ علی نے کچھ دسیا, جی موج ہوئے تو پوچھنا بھی دساں تے دسنا بھی دساں. اے بول کے کہندہ ہے وہ ایک کیا ہے جس کا دو نہیں, وہ دو کیا ہے جس کا تین نہیں, وہ تین کیا ہے جس کا چار نہیں, چار کیا ہے جس کا پانچ نہیں, پانچ کیا ہے جس کا چھ نہیں, چھ کیا ہے جس کا سات نہیں, سات کیا ہے جس کا آٹھ نہیں, آٹھ کیا ہے نو نہیں, نو کیا ہے دس نہیں, دس کیا ہے گیارہ نہیں, گیارہ کیا ہے بارہ نہیں, بارہ کیا ہے تیرہ نہیں. ایک کہہ کے پادری کی تھی چپ. علی کہندے نے بس. مرشد جاتے موضوع بدل دے, میں جڑا علی ہوں میں تو ہی پڑھنا. آپ نے فرمایا اگر قیامت تک پوچھدا رہے علی دسدا رہے. کلا کلا کر کے پوچھ, بس میں جا رہا 2-3 منٹ. کلا کلا کر کے پوچھ تے میں کلے کلے دا جواب دیا. انہیں کیا فرسٹ کوئسچن, وہ ایک کیا ہے جس کا دو نہیں. فرمایا الہکم الہ واحد, اللہ وہ ایسا ایک کے او دا دو نہیں. رائٹ. دوجا سوال, وہ دو کیے جدا تین نہیں. علی نے کیا دن تے رات, تیسرا نہیں. واہ تیری خاموشی تو صدقے, تھوڑی میں پتہ لگ گیا جو تھی سن دے ہو, تھوڑی خاموشی تو او بول کے آندے آ تین کی ہے جدا چار نہیں. فرمایا میرے رسول دی شریعت طلاقاں تین نہیں. چوتھی بولو. وہ آندے چار کی ہے جدا پانچ نہیں. علی مسکرا کے کہنے نے اربع عناصر, آگ ہوا مٹی پانی پنجویں نہیں. وہ اندر پانچ کی جیدہ چھ نہیں. ہوا سے خمسہ, دیکھنا سونگنا چکھنا چھونا سننا سنونی. اگے چل. وہ اندر چھ کیے جیدہ سات نہیں. فرمایا شش جہات, شمال جنوب مشرق مغرب اتے تھلے سنونی. اگے چل. وہ آندہ وہ سات کیے جدہ آٹھ نہیں. وہ نال نال کم بھی جا رہا ہوں بھی اے تے گیا, اے تے گیا تے میری تو ہون لتھی. سات کیے بس میں اسٹیج چھوڑ لگا. سات کیے جدہ آٹھ نہیں. علی کہندے نے سات زمینہ, رمکا جلدہ عرفہ جویا ملتا سجین عجب. یہ سات زمینہ نہیں, آٹھ بھی نہیں. سلونی. اگے پوچھ. وہ آندہ آٹھ کیے جدہ نو نہیں. فرمایا آٹھ جنتا, فردوس عدن ماوا خلد دارالسلام دارالمقامہ علیین تے جنت نہیں. سلونی. اگے پوچھ. او جمشید کہندہ ہے او کتے دیا پترا کوئی اوکھا پوچھ. وہ آدھا کی کرائے علی ہے. سمجھ آئی ہے. نعرہ حیدری. ابھی بھی ہاتھ بلند نہیں ہوئے, جو علی کو مانتا ہاتھ بلند کر کے نعرہ حیدری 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 حیدری. اوے کان ٹوٹیا یار, ایک کان ٹوٹے دی گل آ گئی. آ گیا نہیں ڈاکٹر صاحب؟ کر لوں کر لوں. ہاتھ چکوڑا ہے, یہ صرف تیرے لئے, میں نہیں پتا تھی کون ہو, لیکن فار یو اونلی. اگے اگے علی ہے, سیدہ تے پھر بولی اگے اگے علی ہے, پیچھے پیچھے کمبر ہے, اگے مالک ہے پیچھے نوکر ہے. یعنی جتی چمہ جڑا علی دا نوکر ہے. واہ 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 واہ. سوال یاد رکھنا, اگے اگے علی ہے پیچھے پیچھے. سنیاں دی سٹیج تے بغیر دوڑیاں تو داد رہنی بڑی اوکھی ہے, میں لے لینا. واہ واہ سید واہ. علی اگے گیا, جمعہ دا دینے. فرمایا کمبر جی فخر کمبر. حکم. فرمایا آج ذرا مارکیٹ چیک کریے کوئی ملاوٹ تو نہیں کرتا. یاد رہے گی یہ گل جنی میں لگا سنا. کوفے دا بازار ہے, مرشد میں ادھر ہوں.
बड़ा असरनवा खतीब आ मैं, बड़ा जी जी रट्टा लाया वा बन्ने झट्टे जुड़िया रहा, मेरी हर एक ते नजर आउंदी है व्हाट ही इज डूइंग एंड व्हाट ही इज डूइंग। मैं वेना तवज्जो इंज अली वेंदे जाने दुकानां खुलियां ने, एक दुकान शट उन ताला लगा, अली रुके, उत्ते लिखिया मीसम बिन यहया तमार। अपने नहीं तुसीं मैं तुहानू की कहां, ये अली दा मुरीद है, अली दा आशिक है ते खजूरां बेचदा। इंज रोक के कहन लगे कंबर जी सारियां दियां खुलियां ने ते मेरे मुरीद दी क्यों बंद है? उन्हें कहा मुर्शिद रात दा बुखार होया, आला हज़रत आई नहीं देना, आज ले इनकी पनाह। फरमाया जाओ दौरा खत्म, मैं खलोना चाबी ते कुंजी लिया, ताला खोल, अज मुरीद दी जगह पीर खजूरां बेच। वाह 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 सैयद वाह वाह 7 साल दा वाह। फैसला करे ना अली मैनू याद है। तवज्जो मुरीद दी जगह ते पीर खजूरा बेचेगा। दुकान खुल गई, अली पैगा रौला पैगा अमीरुल मोमिनीन। इथे नवाशी कोई दुकान खोल के बह जा, पूरा पाकिस्तान आ जाना, करोड़ा नवाशी 12 में अली दी जुत्ती दी नोक तो। वाह सैयद वाह, सुना क्या बह गए, लेना लग गई। अली ने क्या डाउन डिस्टर्ब मी, मैनू परेशान नहीं करना, रेट का तुहानू पता है, मैं बैठा लाला करना, पैसे गले सुटी जाओ, तोली जाओ ते लई जाओ। उन्हें जिथे मैं गल छड़ी सी, एक कन टुटा, पता नहीं तू कन टुटे का मतलब समझदा कि नहीं? हाँ जी। चबल जरबे चबल बटा चबल मसावी चबल, एक चबल ए अली दा मुनकर वो आ गया, वो आके पीछे खलो के रहंदा। उन्हें सोचा भी ना अली पैसों नूं हथ लांदा, ना अली तोल के देंदा, दौड़िया घर आके बीवी नूं कहंदा ओए अली दी होबदार सुन, अज तेरे पीर नूं दा मारन लगा। उन्हें क्या कन टुटिया, जिन्नू दा लग जाए उन्नू अली नहीं आंदे। नारे हैदरी वाह, स्वाद खराब नहीं होया हुण तक, जिन्नू दा लग जाए उन्नू अली नहीं गए। उन्हें क्या अंदर भी खोटे रुपये पैन थे, खोटे सुटांगा ते खरियां खजूरा लियावांगा। उन्हें कहा सोच के जाई कि लान गया लवाना, इन्हें भी खोटे पै ने इत्थे लक्ष्मण साहब ये टुर पिया लाइन च लग गया। जदों इहदी वारी आई ना, नाज़र अल इमाम अलैहि शिज़रन, अली ने तिरछी अख नाल वेख के क्या आ गए मर्जी है साडी आ गए। अच्छा वो कहंदा हाँ आपने चश्म पोशी की भी जो इन्हें करना ओए करे। उन्हें सुट्टे दिन विच ते उन्हें मोटियां मोटियां चुक के ना ते उन्हें थैला भरिया ते कारा कहंदा ओए बेवकूफ औरत अली अली कर दिया वेख थुक लाया। उन्हें क्या तेरे खसाई मरन, जरा शापर उल्ट मैं भी वेखा लाया के। वाह वाह वाह, लाए के लवाए जहां शापर उल्टिया सैयद जेड़ी खजूर खोलदा विच कीड़े। जुमला लगा बोलन साबर अगो सदना सद, नो टेंशन और रोला टीसी दा सैयद आदि नहीं। नमाज पढ़, रोजे रख, हज कर, ज़काता दे, सोच लई इथे 5 दिन रखी मदे अशर नु नमाज आई जो कीड़े ना निकलो। वाह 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 सैयद वाह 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 वाह, क्या बात है। नारे हैदरी नारे हैदरी नारे हैदरी। मंजर फिजाए दहर में सारा अली का है, जिस समत देखता हूँ नजारा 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 नजारा। कुल का जमाल जुज़्व के चेहरे से है आया, कुल का जमाल जुज़्व के चेहरे से है आया। घोड़े पे है हुसैन तो नजारा हाथ बुलंद करके नजारा नजारा नजारा। तू क्या है और क्या है तेरे इल्म की बसात, तू क्या है और क्या है तेरे इल्म की बसात। तुझ पर करम नसीर ये सारा जन शक के उन्हें हाथ नहीं चुकना।